السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 25 سال پرانا تاریخی خطاب، موضوع ہے تاثیر قرآن۔ مقرر ہیں مخدوم شاہ نواز طائب صاحب، پارٹ 1۔ آپ یہ تقریر ہمارے یوٹیوب چینل الایثار 313 سے سماعت فرما رہے ہیں۔ تاثیر قرآن، مخدوم شاہ نواز طائب صاحب، الایثار 313۔ کہ ساڈا پیر محمد سونا ہے، اور ساڈا پیر محمد جہاں نہیں بولدا میں سمجھاں گا یہ کوئی نہیں، ٹھیک ہے نا؟ سارے بولنا ہے جی ساڈا پیر محمد سونا ہے، ساڈا پیر محمد سونا ہے، سارے جگ دے وچوں من مونا ہے، کوئی او جیا ہویا نہ ہونا ہے، جنہ چھڈیا او نہ رونا ہے، جنہ او تا سرور کل جہان دا۔ منڈا جڑا نا منڈا چادر لے کے بیٹھا ہے، آندا میں کسٹاں سنیاں سن، میں کہ کوئی شاعری شعر کیویں پڑھدے نے، اگر میں تے اج سامنے بیٹھ کے سنن واسطے آیا تے میں تینوں سنان واسطے آیا۔ اللہ اکبر۔ اور وہ سونا کون ہے؟ ساڈا پیر، ساری کائنات جو افضل، اعلی، عرفہ، اجمل، احسن، اکرم، اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساڈا پیر محمد سونا ہے۔ او منڈیو گلی گلی میں چوکا دیو، بستی بستی، کریا کریا، شہر شہر جا کے، جنگل دے اندر، شہر دے اندر، بہر دے اندر، بر دے اندر، ہر مقام تے اے دعائیاں دیو، اعلان کرو ہر مقام تے کہ ساڈا پیر وہ ہے جو مزمل دی چادر والا ہے، جو مدثر دی شان والا ہے، جو یاسین دے تاج والا ہے، جو ختم نبوت دے راج والا ہے۔ نعرہ تکبیر، جان مصطفیٰ، او تا سرور کل جہان دا، او تا سرور کل جہان دا، کوئی نشانی اس دیاں شاناں دا، او تا سرور کل جہان دا، کوئی نشانی اس دیاں شاناں دا، او پیر جے اہل ایمان دا، او دے قدماں وچ کھلونا ہے، ساڈا پیر محمد سونا ہے۔ اے میں پچھلے سال شعر لکھے سن، ساڈا پیر محمد سونا ہے، اور سارے جگ دے وچوں من مونا ہے۔ ایک بندے دا میں پیر ویکھیا اکھوں کانا، میں کہ دس اینوں شرم نہیں آئی؟ پیر پھڑنے تے کچھ چاہیدا پھڑ۔ ایک پیر میں ویکھیا اللہ دی قسم دل ویکھن تے نہ کرے، کھادا بھی باہر پہ آوے میں اگر ہوندا پیر پھڑن۔ اور میرا پیر ویکھ جیڑا شمس الضحیٰ دے چہرے والا ہے، جیڑا واللیل دیاں زلفاں والا ہے، ورفعنا دے تاج والا ہے، علم نشرح لک صدرک دے سینے والا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اور میرا پیر ویکھ جیڑا رحمت للعالمین دے لقب والا ہے، جیڑا ختم نبوت دے تاج والا ہے، جیڑا یاسین دی پگ والا ہے، اور جدے اخلاق دیاں گواہیاں عرش برین تے ساری کائنات دا خالق دے رہا ہے۔ اللہ اکبر۔ اساں کلمہ نبی دا پڑھیا ہے، اساں کلمہ نبی دا، اساں کلمہ نبی دا، تے حلال دے او ہوندے نے جدا کلمہ پڑھن او دی گل سنن او دے پیچھے ٹرن، تے جیڑا کلمہ سونے دا پڑھے تے پیچھے ہور دے لگے۔ رب محمد دی قسم ہے، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے، او وفادار نہیں جفاکار ہے، وفا شعار نہیں بڑا وڈا غدار ہے۔ میں غلط نہیں کہہ رہا، کیوں بھی ایویں گل ہے؟ تے جڑا نہ بولے او بھی او دا یار ہے، میں سمجھاں گا اینو دے نال پیار ہے،
اے او دی تابعدار ایویں گل جیڑا مصطفیٰ دا جان سارے او سونے دا وفا شعارے کیونکہ سانو دے نال پیارے او ختم نبوت دا تاجدارے حضرات اب بلا تاخیر خطیب الاثر واعظ خوش الحان مخدوم زادہ سید شاہ نواز احمد طائب خطاب فرماتے ہیں. میں دعوت سخن دوں گا، آپ ذرا توجہ فرمائیں. السلام علیکم ورحمۃ اللہ. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وقائدنا ومرشدنا ونذيرنا وبشيرنا ومنذرنا ومبشرنا ومخدومنا ومقسومنا ومحبوبنا ومحبوب ربنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وهادينا ومولانا وأولانا وأعلانا وأرفعنا لنا وأحسننا وأكرمنا وأشرفنا محمد عبده ورسوله المبعوث إلى الأسود والأحمر لتكميل مكارم الأخلاق أرسله الله إلينا بالحق بشيرا ونذيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا. هو أفصح بمقاله
هو أكمل بنواله هو أعظم بجلاله هو أفقد بمصالحه هو حامد ومحمد هو ماجد وممجد هو احمد هو امجد هو ارشد هو مرشد بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وہ بشیر بھی وہ نذیر بھی وہ آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ بھی امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی اسے خود بلا کے خدا ملا اسے مرتبہ یہ بڑا ملا اسے کیا دیا اسے کیا ملا جو دیا دیا جو ملا ملا بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وہ وسیم بھی وہ قسیم بھی وہ نسیم بھی وہ جسیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ رفیع اپنے کمال میں وہ حسین اپنے جمال میں وہ رفیع اپنے کمال میں وہ حسین اپنے جمال میں وہ عزیز اپنی خصال میں وہ فنا خدا کے وصال میں بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ بس یہ نہیں نعرہ تے پورا بھابیو ماریا کرو شان مصطفیٰ پیر خدا رہبر و رہنما ساڈے مقتدا پیشوا شمس الضحا بدر الدجا خیر الورا والی بطحا خواجہ دوسرا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ وہی اکمل الحسنات بھی وہی ارفع الدرجات بھی ورفانا لک ذکرک وہی اکمل الحسنات بھی وہی ارفع الدرجات بھی ہے اسی کا فیض جہان میں وہ نماز میں وہ اذان میں ہے اسی کا فیض جہان میں وہ نماز میں وہ اذان میں بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ یتیم شکور جواد کریم یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف الرحیم خطیب فصیح طبیب حکیم رسول امین خلیل کلیم مزمل مدثر مولا مقام رسول خدا پہ ہزاروں سلام رسول خدا پہ ہزاروں سلام
اللہ اکبر زہے حامل وحی رب جلیل امین خدا محبت جبرائیل محلل محرم سراج السبیل مخاطب کو مل لیلا الا قلیل حیات جہاں روح نظم و نظام رسول خدا پہ ہزاروں سلام صدق اللہ مولانا العظیم۔ حاضرین مکرم، سامعین محترم، جامعہ ام حبیبہ للبنات اہل حدیث گلی نمبر 10 محلہ نور پورہ دا اے سالانہ پروقار اور عظیم اجتماع ہے۔ الحمدللہ اس جامعہ دے اندر جو کہ بچیاں دی درسگاہ ہے، تیسرا مصلہ ساڑی حافظہ نے سنایا ماشاءاللہ، اور کئی بچیاں ترجمہ القرآن اور حدیث پڑھ کے الحمدللہ فارغ ہو چکی ہیں۔ تو اس تقریب سعید دے اندر شرکت واسطے میں اپنے محبین، مخلصین، مومنین، مسلمین اور میرے بڑے خاص الخاص متعلقین یعنی یسار تے یمین، اللہ اکبر، میری مراد میرے محترم مہمان ملک حاجی نذیر احمد صاحب جو ساڑی جامعہ مسجد مسلم اہل حدیث دے سرپرست آلہ نے، اور جناب چودھری شکیل احسن گوندل صاحب جو کہ ساڑی انجمن دے صدر نے ماشاءاللہ، اور انتہائی واجب الاحترام شخصیت میری مراد چودھری حاجی محمد اسلم تارڑ صاحب، ریٹائرڈ بینک مینیجر اور حال ناظم ماشاءاللہ، یہ بھی ساڑھے کول تشریف فرمان نے۔ تو آڑے دوستان دا بھی میں تہ دل تو مشکور ہاں کہ گرد و نواح تو مختلف علاقہ جات تو تسی ذوق قرآن لے کے آئے ہو، اور انشاءاللہ اے محفل جس مقصد دے تحت آج منعقد ہوئی ہے، اے مقصد انشاءاللہ اپنے مقام نو پہنچ کے رہے گا۔ اور آج دی محفل دا مطمع نظر یہ ہے کہ اللہ دا قرآن سنایا جائے۔ جس محفل وچ اللہ دا قرآن پڑھیا جائے انشاءاللہ اوتھے اللہ دی خصوصی رحمت دا نزول ہوندا ہے۔ اور پھر میں چند اور بھی اپنے مخلصین نے جنہ دا تذکرہ کرنا ضروری سمجھدا ہاں، اگر یہ تذکرہ نہ کرا تو میں سمجھاں گا کہ شکریہ دا میں حق نہیں ادا کیتا۔ میری مراد جناب مولانا رفیق سلفی صاحب نے یہ بھی تشریف لے آئے، اور اس تو علاوہ میرے سفر حضرت ساتھی جناب امجد فاروق یزدانی صاحب جو کہ میرا ہر خطبہ، ہر تقریر، ہر درس، ہر جلسہ، رات ہوئے دن ہوئے، گجرانوالے ہوئے، سیالکوٹ ہوئے، فیصل آباد ہوئے یا ملتان ہوئے، یہ بندہ میرے نال ہی چلتا ہے، اور اللہ یہ ساڑیاں رفاقتہ ہمیشہ قائم رکھے، کیونکہ میری آواز تے صداواں میں تعلیل ہو جاندی ہے تے انہوں کیچ کر کے محفوظ کر کے تواڈے تک پہنچا دیندا ہے، اور جیڑی شے محفوظ ہو جائے انہوں دوبارہ بھی بندہ سن کے تے محظوظ ہو سکتا ہے، تے پھر اللہ دا قرآن سنان والا سنائے تے سنن والا سنے، تے جے دل زرخیز ہوئے تے انشاءاللہ قرآن اپنا رنگ بخاندا ہے، ٹھیک ہے نا؟ تے جنہ دلاں وچ قرآن دی محبت ہے نا، اللہ دے فضل و کرم نال دل معمور نے قرآن دے ذوق تو، اللہ دے فضل نال، اور او قرآن نال محبت کرنے والے، پیغمبر اسلام نال محبت کرنے والے جڑے نا اللہ انہاں تے سلام پڑھدا ہے، اور جنہ تے رب سلام پڑھے وہ تے بڑے قسمت والے۔ اللہ اکبر، دیکھو اللہ ذوالجلال والاکرام اپنے محبوب پیغمبر سید کائنات فخر موجودات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے او درویش تے فقیر صحابہ جو صرف قرآن و حدیث دا علم حاصل کرن واسطے مسجد نبوی چ بیٹھے نے، نہ کاروبار دی فکر، نہ دکانہ دی فکر، نہ کارخانیاں دی فکر، نہ کسب معاش دا کوئی غم، نہ اپنے کاروبار دا کوئی فکر،
سب کچھ چھڈ کے صرف اللہ دے دین دی تعلیم حاصل کرن واسطے اے درویش مسجد نبوی دے ویڑے وچ ایک تھڑے تے بیٹھ دے نے جنہاں نو اصحاب صفا کیا جاندا رضی اللہ عنہم اجمعین. تے او درویش ایک کھڑا ہو کر قرآن پڑھ رہا ہے تے دوسرے سن رہے نے تے اللہ دے رسول سونے گھر وچ آرام فرما نے. اللہ نے وہی کیتی محبوب انہاں وچ جا کے بیٹھو جتھے قرآن پڑھیا جا رہا. اللہ اکبر. کتنا مقام ہے قرآن پڑھن والیاں دا تے قرآن سنن والیاں دا تے قرآن سمجھن والیاں دا تے قرآن تے عمل کرن والیاں دا. اللہ فرماندا ہے اے میرے محبوب پیغمبر وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ. اے میرے پیغمبر سونیا قرآن دے درویش کاری تے حافظ اے قرآن دے شاگرد انہاں مومناں وچوں جدوں بھی کوئی تیری محفل وچ آ جائے تیری مجلس وچ آ جائے فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ انہاں سونیا تے میرا سلام پڑھیا کر. اللہ اکبر. کیونکہ سلام دے حقدار نے جیڑا قرآن دا ذوق رکھدا ہے قرآن دا قاری ہے قرآن دا سامع ہے قرآن دا عامل ہے قرآن دے مطابق زندگی گزاردا ہے جدے دل وچ ذوق قرآنی موجود ہے او پیغمبر دے سلام دا حقدار ہے. فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ. اللہ نے فرمایا محبوبہ انہاں وچوں جدوں بھی کوئی تیرے دربار چاوے انہاں تے سلام پڑھیا کر تے تیرے رب نے بھی اپنے اتے اے فرض قرار دے لیا ہے کہ میں انہاں اپنے مومن بندیاں تے رحمتاں نازل کر دے ہی رہنا. اللہ اکبر. انشاءاللہ تسی رحمت دی چھتڑی تھلے بیٹھے ہو. تہاڈا ایتھے آن دا ہور کوئی مقصد نہیں صرف اور صرف اللہ دے قرآن دا ذوق لے کے آئے ہو دین دا شوق لے کے آئے ہو. کیوں بے ہور کوئی تانوں دنیا دا لالچ ہے؟ اللہ اے ساڈا ذوق تو دیکھ رہے ہیں اللہ ساڈا آنا قبول کر لے. اللہ اے جذبہ صرف تیرے واسطے ہے اور کوئی مقصد نہیں. ویکھو ایک بندہ قرآن دی گل پوچھن آیا اللہ دے رسول قریش دے سرداراں نوں لے کے بیٹھے نے میرے پیغمبر حریص سن اس بات دا لالچ سی کہ شاید اے توحید والے پاسے آ جان اے کفر چھڑ دین اے گمراہی والوں تائب ہو کے صراط مستقیم دے راہی بن جان. اس واسطے آپ سرداران قریش نو بٹھا کے تبلیغ فرما رہے نے. ایک قرآن دا قاری میرے پیغمبر دا صحابی اور قرآن دا ذوق رکھن والا مسئلہ پوچھن آ گیا. میرے آقا نے زبان تو کوئی لفظ نہیں بولیا صرف اس دا اس بے موقع آنا سی آپ نو ناگوار گزریا اور متھے تے تھوڑے جے شکن آ گئے جبین مبارک تے تھوڑا جے وٹ پایا ناگواری دا اظہار کیتا. اللہ نو اے بھی گل چنگی نہ لگی محبوبہ آوے میرے قرآن دا طالب علم آوے میرا مخلص تے مومن بندہ تے دنیا واسطے نہیں آیا سونیا دین دا مسئلہ پوچھن آیا ہے تے تو متھے وٹ پا لیا ہے مینوں اے گل بارے وچ نہیں. فرمایا اباسا وتولا ان جاءہ الاعمی وما يدريك لعله يزكى اللہ يزكى وما عليك الا يزكى. سونیا وہ تے نصیحت حاصل کرنا چاہتا سی وہ تے زرخیز دل لے کے آیا ہے محبت دا سودا لے کے آیا ہے ایمان دا نور لے کے آیا ہے اور تہاڈا پیار لے کے آیا ہے اور بڑا وقار لے کے آیا ہے. تسی اینا کفار نہ ہنجار دے پیچھے میرے مومن بندے نو چڑکیا ہے مینوں اے گوارا نہیں ہویا. سونیا متھے تے وٹ پائے تے کیوں پائے سونیا اے وٹ متھے دے تینوں نہیں پھودے. اللہ اکبر. کیونکہ وہ تے سونا بڑے اخلاق والا ہے سونا بڑے
اللہ کرے ساڈے مولویاں دا بھی اخلاق انج ہو جائے لوکاں نو اسی بڑی تبلیغ کرنے ہیں جی ساڈے نبی بڑے اچے اخلاق والے تے مولوی نو انج گھوردا ہے کوئی کتا بھی کتے نو انج گھوردا نہیں لوکاں نو کہنے سلام کہنا چاہیے پیار کرنا چاہیے اچھے اخلاق دا مظاہرہ کرنا چاہیے اور مولویا تینوں کی موت پی گئی ہے تو دوسرے نال سلام دعا لینا گوارا نہیں کردا اے انہاں دا مولوی اے او فلانے محلے دا مولوی ہے اور او سونے دے سارے غلام جے سونے نے اخلاق نال بیگانیاں نو خون دیاں پیاسیاں نو دشمناں نو جو اجنبی سن انہاں نے بھی اخلاق دیاں زنجیراں نال جکڑ لیا اللہ اکبر یا اپنا اخلاق بخایا یا رب دا قرآن سنایا دو چیزاں نال آپ صلی اللہ علیہ وسلم نے پوری دنیا اتے کامیابیاں حاصل کیتیاں فرمایا چار چفیرے پیاں سونے دیاں تمانی اللہ سانوی عطا کرے انج دا اخلاق چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی جے اللہ لے آوے ویلا میں قدم جا چمانی ہو جائے گناہگار اتے فضل غفار دا اے نام محمد والا کال جیٹھار دا اے نام محمد والا صلی اللہ علیہ وسلم اندر ورفعنا کیتا وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے کر کر دے اندر پہنچیا نام سردار دا اے نام محمد والا صلی اللہ علیہ وسلم تے خدا آپ گواہیاں دیندا ہے بھائی ہر بندہ اپنے پتر دی گواہی دیندا ہے ٹھیک ہے نا میرا پتر بڑا لائق ہے میرا پتر بڑا ہی چنگا ہے بڑا ہی شریف ہے بڑا ہی بھلا مانس ہے تے اللہ نے ویکھیا میرے محمد سونے دا تے پیو ہی کوئی نہیں اے تے سونا یتیمی دا داغ لے کے دنیا تے آیا ہے اے دیاں تعریفاں زمین تے کنے کرنیاں نے میں ایسیاں تعریفاں کراں جیڑی رہندی دنیا تک دنیا دی فضاواں وچ گونجدی رہن گیاں تے میرے رب نے تعریفاں کیویں کر کے کیتیاں فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ محبوبہ مینوں مچھی دی قسم ہے مینوں اچھیاں تے بریاں تقدیراں لکھن والی قلم دی قسم ہے مینوں اس کتاب لوح محفوظ دی قسم ہے جدے اتے ساریاں تقدیراں لکھیاں جا چکیاں نے محبوبہ لکھن والے فرشتیاں دی قسم ہے الہ العالمین اے رب العالمین انیاں قسماں کیوں کھا رہے ہیں فرمایا مسئلہ بڑا ہمیں میرے محمد سونے تے تانے بازیاں ہو رہیاں نے تانو تشنید تیر چلائے جا رہے نے کوئی شاعر کہندا ہے کوئی ساحر کہندا ہے کوئی کاہن کہندا ہے کوئی دیوانہ کہندا ہے حالانکہ میرا محبوب ایسا نہیں میں قسماں کھا کے اعلان کرنا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
ایسے اخلاق دا نتیجہ ہے کہ دشمن بھی دوست بن گئے، اغیار بھی ابرار بن گئے، رہزن بھی محافظ بن گئے، اور جڑے گمراہ سن اور راہ حق دے مسافر بن گئے، آپ دے مخالف آپ دے محب بن گئے۔ اللہ اکبر۔ اللہ فرماندا سونیا اے تیرے اخلاق دے گرویدہ ہوئے نے، اے تیرے اخلاق نے زنجیراں نال انہاں نوں جکڑ رکھیا ہے۔ انک لعلی خلق عظیم۔ او دی ایک ایک لڑی جان سی، او دی ایک ایک لڑی جان سی، او دا دشمن سارا جہان سی۔ او دی ایک ایک لڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، پر سچی گل تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا، تائیوں سارے جہان تے۔ اے اخلاق میرے پیغمبر دا اپناؤ جے اس نسبت نو قائم کرنا چاہندے ہو۔ پیر ایڈے اخلاق والا تے مرید ایڈا بد اخلاق نہ جے سونے نال پیار ہے، جے سونے نال صحیح تعلق ہے، جے غلام ہون دا دعویٰ کرنا ہے تے میرے ویر پھر میرا بھی یہ حق ہے، تیرا بھی یہ حق ہے کہ ساڈے کردار دے اندر، ساڈے عادات و خصلات دے اندر، ساڈے ظاہر و باطن دے اندر، ساڈی جلوت و خلوت دے اندر، ساڈے سفر و حضر دے اندر، ساڈی راحت و مصیبت دے اندر، ساڈے غم اور خوشی دے اندر مصطفیٰ دے کردار تے اخلاق دا رنگ نظر آوے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے ورگا نہ کوئی آیا ہے نہ کوئی آنا ہے، نہ کسے ماں نے جنیا ہے نہ کسے جننا ہے، نہ ہی ہو جا بنیا ہے نہ کوئی بننا ہے۔ کیوں بھی یہ کوئی شک تے نہیں؟ لا شک فی، لا ریب فی ہے۔ جس طرح ایک کتاب رب دی لا ریب ہے، میرے مصطفیٰ بھی بے عیب نے انشاءاللہ۔ رب تو بعد ساری مخلوق رب دی جنین، اس تو بعد کیڑی شے، کیڑا مقام، کیڑی رفت جیڑی آپ نو نہیں اللہ دیتی؟ بھئی وہ ہستی اگر ہے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، صلی اللہ اللہ تو بعد بزرگوں برتر ہستی، رفیع ہستی، کمالات دی حامل ہستی کہ جس دے مناقب مراتب محاسن بیان کیتے جانتے حق ادا ہو سکتا ہی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام سانو اپنے محبوب دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے۔ کون سونا جڑا مکے وچ سونا کلا اٹھیا، کوئی جماعت نہیں، کوئی گروپ نہیں، کوئی سپورٹ کرنے والا نہیں، کوئی معین و مددگار نہیں، کوئی آپ دا دوست یار نہیں، بلکہ دوست بھی دشمن بن گئے، مگر اللہ دے نبی سونے نے ایک مشن، مقدس مشن شروع کیتا ہے، اور کتنی جرت دا مظاہرہ کیتا ہے۔ گھبرائے نہیں، دھمکیاں بھی آئیاں، خوف زدہ بھی کیتا گیا، ڈرایا بھی گیا، قتل دے منصوبے بھی بنائے گئے، لالچ بھی دیتا گیا، تحریص اور تخویف دے، ترغیب اور ترہیب دے سارے حربے استعمال کیتے گئے، مگر میرا مصطفیٰ جو اشجع الناس ہے، سارے جگ نالوں ود کے بہادر ہے، میرا پیر سونا، آپ صلی اللہ علیہ وسلم نہ کسے لالچ چاہے نہ کسے دی دھمکی تو ڈرے، اور اپنا مشن شروع رکھیا۔ اپنا مشن جیڑا رب تو ڈردا ہے نا وہ کسے بندے کولوں نہیں ڈردا۔ جدے سینے وچ ایمان ہوئے تے رب دا قرآن ہوئے، ایقان ہوئے تے اللہ دا عرفان ہوئے، او دنیا تو نہیں ڈردا، او دنیا دے بنان والے تو ڈردا۔ اللہ اکبر۔ اے ہو جا پیر آج تک کسے نو لبیا ہے؟ کسے نو لبنا ہے؟ بد نصیب ہے نا جڑا سونے نو چھڑ دے۔ کیوں بھائی؟ یہ وڈا کوئی بدبخت ہو سکتا ہے؟ سانو بھی کئی پوچھتے ہیں تہاڈا پیر کیڑا ہے؟ میں پوچھنا تیرا کیڑا ہے؟ آوے ہاں جی میرا پیر بیٹھا ہے، آ فلانی سرکار، سچی سرکار موتیاں والی۔ میں کہا بھائی گل سن،
ठीक है, अपनी अपनी मर्जी है, अपना अपना नजरिया है, अपना अपना चॉइस है, अपना अपना इंतखाब है, ठीक है ना, ये अपना अपना चुनाव है। लेकिन जरा साडे कोलों पूछ के वेखो साडा पीर कौन है? कौन है साडा पीर? दसा। साडा पीर मुहम्मद सोहना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। साडा पीर मुहम्मद सोहना है। बोलो साडा पीर मुहम्मद सोहना है। क्यों बे ओ ही ना सोना सारियां दा, ओ ही है ना। और साडा पीर मुहम्मद सोहना है, सारे जग दे विचों मन मोहना है। कोई इयो जिहा होया ना होना है, जिन्ना छड्डिया आयो ना रोना है। कभी जिंदाबाद फौजिया। ये राह वाली तो साइकिल चला के आया। दो ये बेटे माशाल्लाह, वो भी बेचारे साइकिल चला के, छोटे छोटे मुंडे। कुरान दा ज़ौक किन्ना है जी। मैनू पता लगा शाह साहब दा प्रोग्राम है ते मैं जी उथों दौड़िया। बच्चे भी जिहड़े ने भी ना इन्ना सर्दी वेंदे ना गर्मी वेंदे, जिन्हां लगियां ही ने। अल्लाह अकबर। जिन्हां दा ताल्लुक जुड़िया होवे मुस्तफा नाल ते खुदा नाल ते किताबे खुदा नाल ते फिर इहो जिहा गुनाहगार शाह नाल। अल्लाह अकबर। फिर स्वाद आ जाता है कि ना, क्यों जी? उंज बेचारा रफीक जेड़ा ना किथे गया है? ये कोशिश बड़ी की शेर भाई अग्गा पिछा जा हो जाता। अल्लाह अकबर। वो कोई ना यूपी सीपी दे इलाके दा बंदा, कोदा रिश्तेदार सी पंजाब विच, जदों मुत्तहदा हिंदुस्तान सी ते वो इधर आया, कोई 4 दिन रहा, कोई महीना खंड वापस गया। तो उन्हें पूछा यार तू पंजाब विच गया की वेखी आई? उन्हें आख्या होर ते गल्लां छड्डो भाई, मैंने जो देखा वो एक गुट्टो वट्टी होती है। उन्हें आख्या जी वो की है? आख्या जी लाओ लाओ मैं आपको बताता हूँ वो गुट्टो वट्टी क्या है। कहने लगा लस्सी लाओ। उन्हें लस्सी ले आती। अच्छा रोटी लाओ, रोटी भी ले आती। अच्छा भी दस सानू वो गुट्टो वट्टी की है? उन्हें की कीता, असी ते पहला बुरकी पाने उत्तों घुट भरने लस्सी दे, ठीक है। उन्हें पहला घुट भरिया, उत्तों पाई बुरकी, और लस्सी बाहर आ गई। कहने लगा भाई मजा तो बहुत आता था, ईमान से कुछ आगा पीछा हो गया। अल्लाह अकबर। इवें मेरे भाई रफीक सल्फी कोलों को थोड़ा जा आगा पीछा हो जाता। शेर ते मेरे ही ने, पर मैनू कोल वट पे चढ़ता सी भी इंज पढ़ीदा। अल्लाह अकबर। और जेड़ा कारीगर होवे जदों किसी अनजान नूं वेंदा ना गलती करदे तो उन्हें गुस्सा चढ़ता है भी ये की करन दिया है, करना ते इंज सी। अल्लाह अकबर। पर ये भी खुदा दा चीज़ां ने, किसी बंदे दे वस दी गल नहीं। अल्लाह अल्लाह किसी ने कुछ दिता है, किसी ने हुसन देता है, किसी ने माल दिता है, किसी ने जमाल दिता है, किसी ने कमाल दिता है। कोई खताबत का कमाल रखता है, कोई अपने हुनर ते फन का कमाल रखता है। भाई गल ये रब दी देन है, किसी बंदे का इख्तियार है। अल्लाह अकबर। तक मैं दूर ना निकल जावा, फिर उत्थे रहा जे महले नूरपुरे ची कि साडा पीर मुहम्मद सोहना है, और साडा पीर मुहम्मद जिदा नहीं ना, जिदा नहीं बोलता मैं समझांगा ਇਹਦਾ कोई नहीं, ठीक है ना। सारे बोलना है जी साडा पीर मुहम्मद सोना है, साडा पीर मुहम्मद सोना है, सारे जग दे विचों मन मोहना है। कोई इहो जिहा होया ना होना है, जिन्ना छड्डिया आयो ना रोना है, जिन्ना ओ ता सरवर कुल जहानां दा। आ मुंडा जड़ा ना, आ मुंडा जड़ा चादर लैके बैठा है, आंदा मैं किस्तां सुनियां सन, मैं कि शारी शेर किवें पढ़दे ने। मैं ते अज सामने बह के सुनने वास्ते आया, ते मैं तेनू सुनाण वास्ते आया। अल्लाह अकबर। और वो सोना कौन है? साडा पीर। सारी कायनात जो अफजल आला अरफा अजमल आसन अकरम आजम हजरत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु
अलैहि वसल्लम साडा पीर मुहम्मद सोना है। ओ मुंडियो गली गली में झोंका दियो, बस्ती बस्ती करिया करिया शहर शहर जाके जंगल दे अंदर शहर दे अंदर बाहर दे अंदर बर दे अंदर हर मुकाम ते ए दुहाइयां दियो, ऐलान करो हर मकाम ते कि साडा पीर वो है जो मुजम्मल दी चादर वाला है, जो मुदस्सर दी शान वाला है, जो यासीन दे ताज वाला है, जो खत्मे नबूवत दे राज वाला है। नारे तकबीर, शाने मुस्तफा जिंदाबाद। ओ तां सरवर कुल जहानां दा, ओ तां सरवर कुल जहानां दा, कोई निशानी उस दियां शानां दा। ओए ओ तां सरवर कुल जहानां दा, कोई निशानी उस दियां शानां दा। ओ पीर जे अहल ईमानां दा, ओदे कदमां विच खलोना है। साडा पीर मुहम्मद सोना है। ये मैं पिछले साल शेर लिखे सन। साडा पीर मुहम्मद सोना है, और सारे जग दे विचों मन मोना है। एक बंदे दा मैं पीर वेख्या अखों काना, मैं कहा दस इन्हू शर्म नहीं आई, पीर फड़ने ते कुछ चाहिदा फड़ है। एक पीर में वेख्या अल्लाह दी कसम दिल वेखण ते ना करे, खादा भी बाहर पे आवे मैं अगर होंदा पीर फड़न। और मेरा पीर वेख जेड़ा शमसु जुहा दे चेहरे वाला है, जेड़ा बल्लैल दियां जुल्फां वाला है, वरफाना दे ताज वाला है, अलम नशरह लका सदरक दे सीने वाला है। सुभान अल्लाह, अल्लाहु अकबर। और मेरा पीर वेख जेड़ा रहमतुल लिल आलमीन दे लकब वाला है, जेड़ा खत्मे नबूवत दे ताज वाला है, जेड़ा यासीन दी पग वाला है, और जिदे अखलाक दियां गवाहियां अरशे बरीन ते सारी कायनात दा खालिक दे रहा है। अल्लाहु अकबर। असां कलमा नबी दा पढ़िया है, असां कलमा नबी दा, असां कलमा नबी दा। ते हलाल दे ओ हुंदे ने जिदा कलमा पढ़न ओदी गल सुनन ओदे पिछे टुरन, ते जेड़ा कलमा सोने दा पढ़े ते पिछे होर दे लगे। रब्बे मुहम्मद दी कसम ऐस किताब दे उतारन वाले दी कसम ओ वफादार नहीं जफाकार है, वफा शिआर नहीं बड़ा वड्डा गद्दार है। मैं गलत नहीं कह रहा, क्यों भी एवं गल है। ते जेड़ा ना बोले वो भी ओदा यार है, मैं समझांगा इनू ओदे नाल प्यार है, ए ओदे ताबेदार है। इवें गल जेड़ा मुस्तफा दा जान सारे ओ सोने दा वफा शिआर है, क्योंकि सानू ओदे नाल प्यार है। ओ खत्मे नबूवत दा ताजदार है। असां कलमा नबी दा पढ़िया जे, आ विच कोई ढिले पैन जादा इन्हां नहीं पढ़िया है और टूटियां वाले हो। असां कलमा नबी दा बोलो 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 बोलो, असां कलमा नबी दा पढ़े आए, पल्ला घुट के सोने दा। इंशाअल्लाह सारा जग एक पासे हो जाए, असा ये पल्ला नहीं छड़ना, नहीं छड़ना इंशाअल्लाह। जो दिल जे आख लो सानू, असा कलमा नबी दा पढ़े आए, पल्ला घुट के सोने दा पढ़े आए। सानू रंग मुहम्मदी चढ़े आए, ओ सानू रंग मुहम्मदी चढ़े आए। हुण होर न रंग चढ़ाउणा है। मैं पूछना कईयां दे रंग कईयां बदले ने, केड़े जी? मैं कादरी नक्शबंदी हाँ हाँ, तू जी मैं सोर वर्दी हाँ, मैं एवं ही वर्दी हूँ, कई वर्दियों बगैर ही। अल्लाह अकबर। ओनू फड़े जिन्हें वर्दी को नहीं पाई। अल्लाह अकबर।
اور میرے سونے نبی دی وردی ویکھ ہوئے کالی کملی والے دی وردی اللہ اکبر سونا چادر لے کے لما پیندا ہے تے ستاں آسماناں تو تے رب نو پیار آ جاندا ہے میرا رب سونا محبتاں نال بلاندا ہے تے کی فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر والے ربے کا فصبر جے میرا نبی سونا میرا پیر سونا میرا قائد سونا اور میرا مقتدا سونا پیشوا سونا رہنما سونا مجتبا سونا مصطفیٰ سونا حبیب کبریا سونا محبوب رب العلا سونا شمس الضحا سونا اور بدر الدجا سونا خواجہ دوسرا سونا جناب محمد صلی اللہ علیہ وسلم کدے کمبل لے کے سو جاندے نے رب نو ہور پیار آ جاندا ہے تے میرا رب فرماندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا وَأَقْوَمُ قِيلًا اِنَّ لَكَ فِي النَّهَارِ اے میں تے تعریفاں نہیں کر رہا اے کائنات دا پروردگار تعریفاں کردا ہے اے میں تے تعریفاں نہیں کر رہا اے اللہ دا قرآن پکار پکار کے اعلان کر رہا ہے وَإِنَّ لَكَ فِي النَّهَارِ سَبْحًا طَوِيلًا وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ الیہ تبتیلا اسا کلمہ نبی دا اے نہ آکھو گے انشاءاللہ بشاریہ میں شعر ہی سنا دی انشاءاللہ ہر شے سناں گا میرے کو ہر ایٹم ہے میرے کو قرآن بھی ہے مصطفیٰ دا فرمان بھی ہے میرے کو اشعار بھی نے میرے کو پیار بھی ہے انشاءاللہ انشاءاللہ میں رلا بھی دینا میں روندیاں ہویاں نو ہسا بھی دینا انشاءاللہ اللہ اکبر اساں کلمہ نبی دا ہائے اللہ کے زبان نہ شکر ادا کراں سانو تو سونے دا امتی بنایا ہے میرے ربا کے زبان نہ تیرا اظہار تشکر کراں ساڈے تے کنا کرم فرمایا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماندا ہے مومنو او ایمان والیا او ایمان والیا اور میرے پیغمبر دے فرما بردارا میری توحید دے وفا شعارا میری توحید تے اسلام دے جانسارا میں تواڈے تے احسان کیتا ہے میں تانوں محمد صلی اللہ علیہ وسلم جیسا بے مثال راہبر عطا فرمایا ہے یا اللہ قدر کرن دی توفیق دے یا اللہ قدر کرن دی توفیق دے قدر کی سونے دی ہر گل منیے سونے دے پیچھے پیچھے ٹریے جگ پاویں مخالف ہو جائے سونے دا دامن نہ چھڑیے گل ٹھیک ہے نا ابا چھڑ دئیے سونے پیچھے ابا چھڑنا پوے تے چھڑ دئیے سونے پیچھے بیبے چھڑنی پوے تے چھڑ دئیے اور آنگ ساگ چھڑ دئیے اور سورے تے پیکے چھڑنے پین تے چھڑ دئیے اپنا وطن مولوف
حضرت سلمان فارسی دی طرح، صہیب رومی دی طرح، بلال حبشی دی طرح اگر اپنا وطن بھی چھڑنا پوے تے چھڑ دئیے. اللہ اکبر. اللہ اساں تے کوئی محنت بھی نہیں کیتی، ساڈے جیاں ماڑیاں شودیاں کمینیاں ڈگیاں ہویاں تے غریباں تے نداراں تے کسے نہ کم دیاں تے اللہ ایڈا کرم کیتا ہی اینج سمجھ لو ستیاں پیاں دا رحمت الہی نے منہ چوم لیا. اللہ نے سانو وہ پیر خدا عطا فرمایا. ٹھیک ہے، اے اللہ دی کتنی بڑی نعمت ہے. اویا سارے جہان دیاں نعمتاں ایک پاسے، اے نعمت ایک پاسے. تے پھر سانو سونے دا پلہ پھڑنا چاہیے کہ نہیں؟ چاہیے نا. اساں کلمہ نبی دا جیڑا بھی تانوں بلائے نا جا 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 اپنا کام کر، اساں نہیں او کملی والا چھڈنا. جا سانو ہور راہ نہ وکھا، اسی حلال دیں، اسی حلال دیں. جدا کلمہ پڑھیا او دے پیچھے جانا ہے. ہن او جڑے پینڈے نہیں جانا. اساں کلمہ نبی دا بولو، اساں کلمہ نور پورے والے ہو. اللہ تواڈے دل و دماغ نورو نور کرے. اساں کلمہ نبی دا پڑھیا اے، پلہ گھٹ کے سنے دا پڑھیا اے. اوے سانو رنگ محمدی چڑھے آئے، ہن ہور نہ رنگ چڑھانا ہے. نہیں چڑھانا سمجھو، اے رنگ پکا ہو گیا انشاءاللہ. پکا ہو گیا کہ نہیں؟ جے کئیاں دا کچا ہے تے آج پکا لو، آج پکا لو. اے رنگ ایسا چڑھے قبر وچ بھی نہ اترے. صراط مستقیم تے چل دے چل دے پل صراط تے پہنچو، اے رنگ نہ اترے. عزرائیل آ جائے رنگ نہ اترے، منجا چکیا جائے رنگ نہ اترے، قبر وچ اتارے جائیں رنگ نہ اترے، منکر نکیر آ جان رنگ نہ اترے، سوال و جواب دا مرحلہ آ جائے تیرا رنگ نہ اترے. حتیٰ کہ پل صراط تے پہنچے رنگ نہ اترے، میدان حشر میں جائیں رنگ نہ اترے، جنت دروازے تے پہنچ جائیں رنگ نہ اترے، فرشتے سلامیاں دین رنگ نہ اترے. اللہ تکبیر، نعرہ مصطفیٰ، مسئلہ حق اہل حدیث. خلیل نے ایویں تے نہیں نا منگیا رب کو، اللہ دا گھر بنایا. کی بنایا؟ اللہ دا گھر بنایا. تے گھر والے نے آکھیا خلیلہ بڑی محنت کیتی ہے، جنگل وچ میرا گھر بنائی، ہن منگ نا، میں گھر دا مالک ہاں، تو میرا مزدور ہے، تو میرا مزدور ہے. تے مزدور نو مزدوری دینا فرض ہے. خلیلہ مانگ. تے خلیل نے بڑا کچھ منگیا تے ایک او شے منگی جڑی آج تک کسے نے نہیں سی منگی. فرماندے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. ربا میرے آج مینو دینا چاہنا ہے ایک ہدایت دی، رشد و ہدایت دی درسگاہ بنائیے. اللہ اے گھر تیرا تعمیر کیتا ہے، اے عام گھراں ورگا گھر نہیں. اے دا نام کعبۃ اللہ ہے، اے دا نام بیت اللہ ہے. اے بڑی شان والا گھر ہے، اے مادنے برکت ہے، اے رشد و ہدایت دا مرکز ہے، اے محبتاں کیتا ارادتاں دا محور ہے. ایمان والیاں نو انج کھچدا ہے جویں مقناطیس لوہے نو کھچ لیندا ہے. اللہ دی قسم تجربہ اپنے ہڈاں نال ورت کے ویکھیا ہے. اے کعبہ ایمان والیاں نو انج کھچدا ہے جویں مقناطیس اپنے ول لوہے نو کھچ لیندا ہے. اللہ میں تیرا گھر بنایا ہے، مینوں اس درسگاہ واسطے، اس یونیورسٹی واسطے، اس مدرسے واسطے ایک پرنسپل چاہیدا ہے. یا اللہ او مینوں عطا کرنی تے او دے جدیاں ترویاں روزے ازل تو ہن پیندیاں چلیاں آ رہیاں نے. ربنا وابعث فیہم رسولا منہم. اللہ او سونا ایتھے آوے تے نہ دے وچوں آوے. اللہ اکبر. آپ فرماندے نے
اور لوگوں میں ایویں تے نہیں آیا، مینوں میرے دادے ابراہیم نے منگیا، میں انہاں دی دعا بن کے آیا، اپنے بھائی عیسیٰ علیہ السلام دی خوشخبری تے بشارت بن کے آیا، اپنی ماں آمنہ دا خواب بن کے آیا، سبحان اللہ۔ اور میں پوری دنیا وچ رب دی مخلوق وچوں لا جواب بن کے آیا تے سارے نبیاں دا نواب بن کے آیا۔ اللہ اکبر۔ تے پھر یہ جے سونے نو چھڈ دینا کوئی عقل مندی؟ کیوں بھائی؟ او بولو تو صحیح۔ اللہ سانو سونے دا صحیح تابعدار بنائے، صحیح غلام بنن دی اللہ توفیق بخشے۔ ادوں ود کے ہور کوئی اچھی نسبت نہیں جے۔ فرمایا ایرے غیرے پیچھے ایویں لگ ٹرنا تے میرے دوستا کم دنائی دا نہیں۔ کیوں بھی ٹھیک ہے؟ پڑھیا کلمہ جداؤ پیر سونا، پھر ہوراں نو مرشد بنائی دا نہیں۔ تے سورج چڑھ آوے اور جدوں سر اتے تے ادوں کوئی پھر دیوا جگائی دا نہیں۔ ہووے کول قرآن حدیث جے کر کچھ ہور پھر سنی سنائی دا نہیں۔ سارے جگ تو ود کے نبی میرا تے میتھوں کسے دے پیچھے ہن جائی دا نہیں۔ تے گل سنی مخدوم دی کن تر کے سچی ہووے تے برا منائی دا نہیں۔ جنیا آمنہ نے کے ڈالال سونا صلی اللہ اور پتر جگ وچ انج کسے مائی دا نہیں۔ تے پیتا شیر حلیمہ دا حلم ہویا، ایڈا مرتبہ کسے بھی دائی دا نہیں۔ اللہ اکبر۔ اللہ او حلیمہ جس سونے نو شیر پلاندی رہی تے آمنہ دے لال تے محبوب رب ذوالجلال جو بن کے آئے، اللہ اس سونے دا سچا غلام بناتے۔ اے حق دا راہ سانو اللہ دے نبی سونے دسیا ہے نا، اللہ دی توحید دا راہ پیغمبر سونے دسیا ہے نا۔ جے سونا نہ آندا تے ایسا بھی گنگا جمنا دے پانیاں دی پوجا کرنی سی، ٹھیک ہے نا، بے جان مورتیاں دی پرستش کرنی سی، شمس و قمر نو الوہیت دا درجہ دینا سی۔ اے اللہ نے کرم کیتا۔ اللہ فرماندا ایمان والےو میں تواڈے تے احسان کیتا۔ اللہ اکبر۔ جے اللہ نے سانو پیغمبر دیتا تے بے مثال کتاب دیتی تے بے مثال شریعت دیتی تے بے مثال قبلہ دیتا تے بے مثال، ٹھیک ہے؟ اللہ اکبر۔ اللہ نے دین بخشیا تے بے مثال، پیغمبر حسین بخشیا تے بے مثال۔ اللہ نے ہر شاید چونویں دیتی ہے تے اللہ سانو قرآن پڑھن دی توفیق دے تے نبی سونے دی سنت دے پچھے ٹرن دی توفیق دے۔ اور میں تے حیران ہاں کئی لوگاں نو عمر لنگ گئی ہے جے تک سادہ قرآن نہیں آتا، بد نصیبی نہیں۔ گھراں وچ ناول پڑھے جاندے نے، عشقیہ رومانٹک کہانیاں پڑھیاں جاندیاں نے، اور اپنے دل دی دنیا اجاڑی جاندی ہے۔ جے اللہ دا قرآن پڑھیا جائے گھراں وچ تے دل شاد ہو جائے، گھر آباد ہو جائے، صرف ایک گھر ہی نہیں قبر بھی آباد ہو جائے اللہ دا قرآن پڑھنا۔ تے اللہ سانو قرآن دی سچی محبت دے تے صاحب قرآن دی سنت دی محبت عطا کرے۔ بھائی قرآن دی محبت دل وچ ہوے گی تے انشاءاللہ پھر قبر وچ بھی کوئی ڈر نہیں۔ کوئی ہے وے؟ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایک مومن جدوں قبر دے اندر جاندا ہے تے منکر نکیر او دے کولوں سوال پوچھن واسطے آ جاندے نے تے اللہ دا قرآن سورہ ملک اگے آ جاندی ہے، وے دے نال گل نہ کریا جے جیڑی کرنی جے میرے نال کرو۔ اے روز رات نو میری تلاوت کرن تو بغیر سوندا ہی نہیں سی۔
اج میں اے دے نیڑے کوئی شے نہیں آن دینی. کیوں پریشان کردے ہو میرے دوست نو؟ اے ولی رب دا، اے میرے نال محبت کرنے والا ہے، اے قرآن دا ذوق رکھنے والا ہے. میرے نال گل کرو، جیڑا سوال کرنا جے کرو، اے دے ولوں جواب میں دیاں گی. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور. اللہ اکبر. اے سورہ ملک ہے، رات نو پڑھ کے سمیا کرو. رات نو اللہ توفیق دے سون تو پہلے سورہ ملک دی تلاوت کر لو تے انشاءاللہ قبر دا کوئی ڈر نہیں. انشاءاللہ اللہ دی توحید ہوئے، پیغمبر دی سنت دا سرمایہ ہوئے، قرآن دا ذوق ہوئے، سنت دا شوق ہوئے، تے پھر مومن نو کوئی خطرہ نہیں. اللہ سانو قرآن دا ذوق دے وے. ٹولے مائیے تے بڑے آوندے نے، گانے بڑے آوندے نے، کیسٹاں ساڈے گھر بھرے نے، پتہ نہیں کتھوں کتھوں دیاں گندیاں کیسٹاں جو گاندے او ساڈے مسلماناں دے گھر وچ اکٹھا ہویا ہے. اللہ اکبر. تے جے کوئی ویکھنا کوئی ماڑی چنگی مولوی دی آ گئی، اے کی کرنی سی لیا کے لیا دے تے میں گانے بھراں ہیں تے اللہ آندا لیاؤ فرشتے پھڑ کے اینو میں اے دے نال دوزخ بھراں بے ایمان نال. اے میرے قرآن دا ویری ہے، اینو میرے پیغمبر دی محبت دا کوئی واسطہ ہی نہیں. تے میرا کی لگدا ہے؟ جڑا میرے سونے دا کچھ نہیں لگدا، میرا کی لگدا ہے؟ اللہ اکبر. روز قیامت کیسن حضرت یا رب قوم جو میری تے چھوڑے آئے نا قرآن دراڈا اے خاص کلام جو تیری. وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. نہ اس نال ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا. اے قد میری امت وچوں بندے بار خدایا. جے میری امت ہوندے تے سنت عمل کماندے. دور کرو اے میرے کولوں ٹولے بدتیاں دے. آجے ناندی نسبت یا رب میں حکم سناندا. نہ اے میری امت وچوں نہ میں نبی اناندا. اللہ اکبر. اتلی پوڑی تو ڈگیا. اوے اس دن آکڑ تے مغروری اور نکل جاسی سب تیری. اور جس دن نبی محمد کے آ ربا اے نہیں امت میری. سوہکن سوہکن لمن غیر بعدی. میرا نبی سونا کہہ رہا ہے اور دفع ہو جاؤ، میری آنکھاں تو دور ہو جاؤ. اور ظالموں میرے دین دا نقشہ خراب کرنے والا اور میرے چمن نو بگاڑنے والا اور میرے چمن نو ذلیل و خار کرنے والا، سوہکن سوہکن دور ہو جاؤ. تہاڈا نہ تعلق میری سنت نال سی، نہ میرے پیغمبر دے فرمان نال سی، نہ اللہ دے قرآن نال سی. اللہ فرمائے گا جیڑا میرے نبی دا نہیں بنیا میرا کی لگدا ہے. اللہ اکبر. پہلے ادھروں ہو کے آ تصدیق دی مور لبا مدینے والے کو.
مور کدی چلے گی؟ اٹیسٹڈ اتھارٹی کون ہے؟ امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. آپ سونے اٹیسٹڈ اتھارٹی نے. اللہ کہندا ہے جنی دیر تک اپنے قول، اپنے فعل، اپنے کردار، اپنے اخلاق، اپنی گفتار، اپنے چال چلن تے میرے کملی والے پیغمبر بے مثال دی تصدیق دی مور نہ لگوائیں، میں تیرا عمل قبول کرنا ہی نہیں. اللہ اکبر. کیونکہ میرا سونا نبی، میرا پیر سونا اٹیسٹڈ اتھارٹی ہے. جے سونے دی تصدیق دی مور لگ گئی تے عمل قبول ہو جائے گا. اللہ اکبر. تے جے سونے تصدیق دی بجائے انکار کر دیتا بھی اللہ یہ میرا ہی نہیں تے ککھ نہ رہا اس بد نصیب دا. اللہ اکبر. اس واسطے سنت نال پیار کرنا ہوئے گا، قرآن نہ تعلق جوڑنا ہوئے گا. انج کر کے جوڑو جی میں صحابہ نے جوڑیا سی. قرآن نال کیویں تعلق جوڑیا؟ اللہ فرماندا ہے میرے تے مومن بندے جنت وچ بھی میرا قرآن پڑھن گے. اے قرآن رب دا کہہ رہا ہے کہ جنتی جدو جنت جان گے تے اللہ دی تعریف کیویں کرن گے؟ قرآن دسدا پیا الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. تعریفاں کرنگے رب دیاں یا اللہ ساریاں تعریفاں تیریاں نے جن نے ساڈے نال کیتے ہوئے وعدے وفا کر کے وکھائے، اپنے وعدے سچے کر کے وکھائے تے سانو جنت دی زمین دا وارث بنایا ہے. وَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. اے عمل کرن والیاں دا بہترین بدلہ یعنی جنت. جنت کنہ واسطے؟ عمل کرن والے. وَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. پھر جنتی اللہ دیاں حمداں دے ترانے گان گے تے رب دا قرآن پھر گواہی دیندا. اللہ اکبر. کدے قرآن پڑھیا ہوئے تے پتہ لگے نا. کی خیال ہے؟ اللہ پڑھن دی توفیق دے. اسی دیو نے بیبے نو آکھدا ہے اما تو قرآن پڑھ دی رہیا کر، بس اور کام نہ کریا کر، اسی آپے تو قرآن تو ہی پڑھیا کر، بس تو ہی. تینوں کوئی نہیں قرآن پڑھن دی لوڑ. اویغ جنتی اللہ دیاں تعریفاں کیویں کر رہے نے. اللہ دیاں حمداں دے زمزمے تے نغمے انہاں دی زبان تے جاری نے. تے کی کہندے نے؟ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ. سب تعریفاں اللہ واسطے جن نے سانو جنت دا راہ وکھایا ہے، جن نے سانو نیکیاں دی توفیق عطا فرمائی. جے اسی اے نیکیاں دے کام نہ کر دے اج جنت وچ کیویں آوندے؟ الحمدللہ الذی ہدانا لہذا. تسی بھی آکھو یا اللہ اے تعریفاں تیرے واسطے جن نے سانو جامعہ ام حبیبہ وچ آ کے قرآن سندا کے راہ وکھایا ہے. کیوں جی؟ اب دیکھو نا بیچارہ ہوں ظہیر الاسلام میرا مخلص ساتھی ایک قاضی دے کوٹ تو آیا ہے. وڈی داڑھی آیا منڈا جی تو بیاہ کوئی نہیں ہوا، داڑھی پہ کو کڈی وڈی ہو گئی. اللہ اکبر. ہوں کئی تو وڈیرے بھی ماشاءاللہ سنت رسول تو ڈردے نے. کئی آندے نے جی میں ٹبری تو ڈرنا اس واسطے داڑھی نہیں رکھ سکتا. کی کریے جی گھر دے جی اجازت دین تے تاں ہے نا. اللہ اکبر. نہیں اس بندے وعدہ کر لیا ماشاءاللہ جو میں اس تو بعد ایک بار اس طرح پھریا نا ہوں ادھروں پھر جا. آئندہ تو انشاءاللہ اللہ کا فضل و کرم ہے نوشہرہ روڈ تے میں بڑیاں داڑیاں رکھاتی انشاءاللہ اللہ دے فضل و کرم. منڈا رگڑا کے مناندا سا جی جڑا بیٹھا ہے جی ویکھ لو کڈی وڈی داڑھی. اجے دی شادی ہونے والی، اللہ کرے اچھی جگہ تے ہوے. تو دوستو اے سونا رنگ ہے نا، سونا محمدی رنگ ہے.
یہ قرآن دا رنگ ہے، دین دا رنگ ہے، ایمان دا رنگ ہے، محبت رسول دا رنگ ہے. تے جنتی کہندے نے الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنہتدی لولا ان ہدانا اللہ. وہ جڑے دنیا تے قرآن پڑھ دے رہے وہ قبر وچ بھی قرآن پڑھ رہے نے تے حشر وچ بھی قرآن پڑھ دے نے تے جنت جا کے بھی قرآن پڑھ دے. اللہ سانو بھی سچا تعلق قرآن نہ جوڑن دی توفیق بخشے. پڑھنا جے کہ نہیں؟ کیوں بھائی قرآن پڑھیا کرو تے سونا کر کے پڑھیا کرو. زین القرآن باصواتکم، میرے پیغمبر سونے نے فرمایا قرآن نو سونی آواز بنا کے پڑھیا کرو. پھر میرے پیغمبر سونے ہادی دا فرمان ہے ملم یتغنى بالقرآن فلیس منا، جیڑا قرآن نو سونے لہجے نال، سونے انداز نال، سونے پیار نال، سونی آواز نال پڑھدا نہیں وہ ساڈے وچوں ہی نہیں. اے میرا فتویٰ نہیں، اے کملی والی سچی سچی اچھی سرکار دا فتویٰ ہے. اللہ سانو توفیق دے. اللہ اکبر. تے میرا دل چاہتا ہے اس ذوق قرآنی دے تحت میں ایک بڑی نیک بی بی دا واقعہ نہ سنا جی گل گل نال قرآن ہی پڑھ دی سی. اج تے گل گل نہ تیری بھن نو تیری ماں ساڈے کول ہور ہے ہی کوئی. اپنیاں ماواں بھیناں نو گھر بیٹھیاں پلوتے پہ دوانے ایویں پیاں گالاں بے گناہاں نے کڈھانیاں. اللہ اکبر. نہ قرآن پڑھیا کرو، تسبیحاں پڑھیا کرو، اللہ دیاں بڑائیاں بیان کریا کرو، درود پاک دا ورد وظیفہ کریا کرو، اللہ دیاں حمداں ثناواں دے ترانے گایا کرو. تہاڈی زبان تو گالی گلوچ نہ نکلے، تبرہ بازی نہ نکلے، فوش گفتگو نہ ہووے، لغویات خرافات تیری زبان تے نہ آوے تے اللہ دا قرآن آوے یا کملی والے دا فرمان آوے. اللہ اکبر. آکھو آمین. بھئی عید بھی تو کرو نا انشاءاللہ آوے گا. اللہ اکبر کبیرہ. بھئی حضرت عبداللہ بن مبارک کہو رحمت اللہ علیہ، بڑے پائے دے بزرگ اور تابعی گزرے نے. آپ حج دے ارادے نال جا رہے نے تے اتفاق یہ ہویا کہ اگے ایک خاتون درخت دے سائے تھلے کلی بیٹھی. سبحان اللہ. تے آپ فرماندے نے السلام علیکم ورحمت اللہ. تے مائی کہندی ہے سلام قولا من رب الرحیم. قرآن دی آیت پڑھ کے مائی نے جواب دیتا سلام قولا من رب الرحیم. تے آپ پوچھتے نے نی بی بی نی ایتھے کیوں بیٹھی ہوئی ہیں؟ تے بی بی پھر قرآن دی آیت پڑھ دیئے وَمَن يُضْلِلِ اللَّهُ فَلَا هَادِيَ لَهُ، یعنی جنوں اللہ گمراہ کر دے انہوں راہ تے لے آن والا کوئی نہیں. مقصد یہ ہے کہ میں راہوں بھول گئیاں، میں قافلے تو پیچھے رہ گئیاں. آپ فرماندے نے پھر سوال کر دے نے نی بی بی نی تو کتھوں آئے؟ مائی پھر قرآن دی آیت لب لئی جواب دین واسطے تے بول دیئے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. مراد ہے کہ میں شام تو آئی ہوں جتھے بیت المقدس ہے، جتھے ساڈا قبلہ ہے اولے تے حج دا ارادہ ہے، میں ادھر جانا چاہنی ہوں. آپ نے پھر پوچھیا نی مائی نی بی بی تو ایتھے کدوں تو بیٹھی ہوئی ہیں؟ تے بی بی نے پھر ایت لب لئی تے کی کہندی ہے سلاس لیالین سویا، میں تینا راتاں تو ایتھے بیٹھی ہوئیاں، میں راہوں بھول گئیاں. آپ پوچھ دے نے بی بی تیرا نام کی ہے؟ ویکھیے ہن بی بی کیویں جواب دیندی ہے، کیڑی آیت قرآن دی پیش کر دی ہے. تے عورت بولی کہندی نیک مائی بولی تے کہندی ہے وذکر فی الکتاب مریم
وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ زِنْدَ بَزَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِن كُنْتَ تَقِيًّا. سبحان اللہ. اور قرآن پیار ہی بڑا ہے, قرآن مٹھاس ہی بڑی ہے. شاید دا ڈرم بھی اس مٹھاس دا مقابلہ نہیں کر سکتا. ٹھیک ہے, پڑھیا کرو قرآن, اللہ توفیق دے. مقصد ایسی آپ دا کہ میرا نام مریم ہے, میرا نام تے آپ پوچھتے نے تواڈے کھان دا کوئی انتظام ہے کہ نہیں, تے مائی نے پھر قرآن دی ایک آیت تلاش کر لئی. فرماندیاں نے والذی ہوا یطعمنی ویسقین, او ذات مینو کھلاندی بھی ہے تے مینو پلاندی بھی ہے. کون کھلان والا سن؟ کون کھلان والا؟ اللہ سوا اور تو کوئی نہیں جنا, وہی کھلاندا ہے نا, وہی پلاندا ہے نا. اللہ شیر خاراں تائیں شیر پلاندا, اللہ شیر خاراں تائیں او شیر پلاندا. او گوشت خورندیاں نو گوشتی کھواندا, ساڈے جیاں مولویاں تائیں گوشتی کھواندا. ایویں گل ہے. سانو پھر لوگ آدھے جی روز چنگا چوکھا کھاندے نے, اور جے چنگا چوکھا کھانے ہاں تے چنگا چوکھا پڑھ کے سنانے ہاں. اللہ اکبر. جے ساڈا دسترخوان اچھا ہے تے ساڈا بیان بھی اچھا ہے. جے ساڈا دسترخوان اچھا ہے تے جیڑا ساڈا بیان رب دا قرآن بھی اچھا ہے, او کملی والے دا فرمان بھی اچھا ہے. اللہ شیر خاراں تائیں او شیر پلاندا. پتہ نہیں اینو کی تکلیف ہے. اللہ شیر خاراں تائیں لوکو او شیری پلاندا. گوشت خورندیاں نو او گوشتی کھواندا. ہنس پرندیاں نو او موتی پچاوندا. پاک سبحان اللہ سائیں. انشاءاللہ جو کوئی کھاندا ہے اللہ اوہی پہنچاندا ہے. او دا وعدہ یہ ہے الحمدللہ رب العالمین, میں ہی سارے جہاناں دا رب ہاں. تے مائی جواب دیندی ہے او صالحہ خاتون والذی ہوا یطعمنی ویسقین. او عرش والا مینوں کھلاندا بھی ہے تے مینوں پلاندا بھی ہے. تے آپ پھر پوچھ دے نے کیا وضو دا پانی بی بی ہے کہ نہیں, کیونکہ نماز دا ویلا ہو گیا ہے. تے بی بی کہندی ہے فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا. رب دا قرآن کہندا ہے جے تانوں پانی نہ ملے تساں وضو کرنا ہوئے, وضو واسطے پانی دستیاب نہیں, نماز دا ٹائم ہو گیا ہے, تے سکی مٹی نال جڑی پاک ہوئے تیمم سار لو. اللہ فرماندا ہے میں نماز قبول کر لواں گا. اللہ اکبر. مقصد ایسی بی بی دے کہن دا کہ جے پانی نہیں تے نہ صحیح میں تیمم کر کے نماز پڑھ لاں گی, مینوں کیڑا فکر ہے. اور جنہ پڑھنی ہوئے او تیمم نال پڑھ لیندے نے, تے جنہ نہ پڑھنی ہوئے پاویں پانی بھی کول ہوئے تاں وی. اللہ توفیق دے. اور بے نمازا اور پیڑے آم کعبے وال موڑ, ربوں ہی تہاڈا مڑیا ہے. اور بے نمازا اور پیڑے